محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما رب زدنی علما. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی. وقال النبی صلی اللہ علیہ وسلم اللہم اغفر لاصحابی. وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم. اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ. اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ. اسلام ہے دریا کنارے ہیں صحابہ. اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ. آقا ہے چاند اور تارے ہیں صحابہ. واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ رضوان اللہ علیہم اجمعین. جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے. چھری پھیر محبتاں ساریاں تھے ہو کملی والے تو فدا بیٹھے. روم چین فارس ابد چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. پسروری انہاں ہور کی لینا ہے خدا کولوں.
جڑے لب حبیب خدا بیٹھے۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ تساں احباب نے میرے تو قبل اللہ اور اس دے رسول دی عظمت، حسنین کریمین دی عظمت دے اندر تساں کلام سنے ہیں۔ میرے تو بعد انشاءاللہ تعالی میری جماعت دے ابھردے ہوئے نوجوان خطیب حضرت مولانا عبداللہ ساجد صاحب انہاں دا انشاءاللہ خطاب ہوئے گا، پھر انہاں تو بعد سفیر ختم نبوت میری جماعت دے عظیم عالم دین میرے بڑے بھائی حضرت مولانا عبدالحفیظ مدر صاحب انہاں دا انشاءاللہ تعالی خطاب ہوئے گا۔ میری 11:30 بجے دے قریب تقریر ہے سیالکوٹ دے اندر بھی، اوتھے بھی الحمدللہ شان صحابہ اور اہل بیت کانفرنس ہو رہی ہے عیدگاہ دے اندر۔ اللہ تعالیٰ تھوڑے ساریاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میرے ذمے مضمون لگایا گیا ہے شان صحابہ، عظمت صحابہ رضوان اللہ علیہم اجمعین، اور پیغمبر دے حسنین کریمین دی عظمت کہ او بھی نال بیان کرنی، تو لہذا مضمون نے دو، ایک شان صحابہ، دوجہ شان اہل بیت یعنی پیغمبر دے اہل بیت دی عظمت، حسنین کریمین دی عظمت۔ تو حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما او بھی پیغمبر دے صحابی ہی نے، آقا دے نواسے بھی نے تے نبی دے بولو نبی دے صحابی بھی نے۔ صحابی دا جڑا رتبہ ہے نا منصب یہ بہت اچھا ہے، قیامت تک بڑے بڑے مجدد، بڑے بڑے مفسر، بڑے بڑے خطیب، بڑے بڑے علماء، بڑے بڑے شیوخ الحدیث پیدا ہون گے، لیکن قیامت تک ہونے صحابی کوئی نہیں پیدا ہو سکتا، کیونکہ آمینہ دے لال علیہ السلام نے دوبارہ دنیا تے آنا نہیں تے آپ دے چہرے نو کسے دوبارہ تکنا نہیں، ایمان دی حالت تے کسے صحابی بننا نہیں۔ صحابی کیا ہی انہوں جاندہ ہے جیڑا ایمان دی حالت دے اندر پیغمبر دے چہرہ پر انوار نو اپنیاں اکھاں نہ دیکھ لے، پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کیا جاندہ ہے۔ اور یہ منصب جیڑا ہے بہت اچھا اور سچا ہے، یہ جنوں اللہ عطا کر دے، اس دور دے اندر جنہاں نو اللہ نے عطا کیتا ہے، ورنہ بڑے بڑے چودھری مکے چ پئے سن، لیکن جدے حصے چ آ جائے نا او دے جنہ خوش قسمت انسان کائنات چ کوئی نہیں۔ پوری دنیا دے مجدد مفسر عالم خطیب دنیا دے بڑے بڑے ولی ایک صحابی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ سنیے حدیث سنن نبی داؤد دی، نبی دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اور دوسرے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ۔ سعید بن زید دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے،
جنہاں نو آقا نے نام لے لے کے کیا سی، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان، علی، طلحہ، زبیر، سعد، سعید، عبد الرحمن بن عوف، یہ سارے دا نام لے کے پیغمبر نے جنت دے ٹکٹ پائے انہاں دیاں جیباں چ۔ سعید بن زید بھی کوفے دی مسجد چ بیٹھے نے، ایک کوفی آیا ہے جدا نام سی قیس بن القمہ، وہ آیا ہے مسجد نبوی کوفے دی مسجد چ داخل ہوئے، انہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دیتی ہیں۔ سعید بن زید دا چہرہ سرخ ہو گیا غصے نہ، فرمان لگے اوہ حضرت علی نو گالیاں دے رہے ہیں، تینوں حیا نہیں ہوندی؟ علی دی تے عظمت بڑی ہے، پیغمبر دے ادنا جے صحابی دی عظمت اینی ہے، وہ اگو کہندہ کنی ہے؟ سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے یہ جڑی حدیث میں تینوں سنان لگا یہ پیغمبر کو میں اپنے کنہ نہ سنی ہے۔ آپ نے فرمایا سی کہ ایک بندے نو عمر نو مل جائے، حضرت نو علیہ السلام دی کنی عمر سی؟ 950 سال تے انہاں دی تبلیغ سی نا۔ البدایہ والنہایہ چ امام ابن کثیر نے حسن درجے دی روایت نقل کیتی ہے 1750 سال۔ ایک بندے نو 1750 سال عمر نو مل جائے، وہ 1750 سال دن رات نمازاں پڑھے، حج کرے، عمرے کرے، زکاتاں دے، قرآن پڑھے، روزے رکھے، تے آقا نے فرمایا سی او دے عمر نو دی عبادت ایک پلڑے چ، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی، تو علی دے بارے چ بکواس کر رہے۔ تو نبی علیہ السلام نے فرمایا سی لا تمس النار مسلما، اس بندے نو کدی جہنم دی آگ نہیں چھوئے گی، کنو؟ رآنی، جنہیں منو ویکھیا ہے، ابو جال نے بھی ویکھیا سی، ابو لہب نے بھی ویکھیا سی، لیکن اگلا لفظ سنو نا، جنہیں ایمان دی حالت چ منو دیکھیا ہے، پھر ایمان دی حالت چ دنیا تو چلا گیا، انہوں جہنم دی آگ چھوئے گی نہیں۔ صحابہ دے بارے چ اپنی زبانہ چو تبرہ کرنے والوں اگلی گل بھی سن لو، تسی صحابہ تے شک کر دے ہو کہ معاذ اللہ نبی دے جان تو بعد سارے ہی مرتد ہو گئے اور 4 مسلمان رہے۔ رجال کشی شیعہ مذہب دی ایک کتاب ہے، وہ دے صفحہ نمبر 12 تے لکھے ہے کہ نبی دے جان تو بعد سارے ہی معاذ اللہ بدل گئے، 4 مسلمان رہے۔ میں ایک جھٹکی مثال دینا، سمڑے آل چ کوئی سکول ہوئے، پرائیویٹ یا پرائمری یا گورنمنٹ، وہ دے اندر 500 تعداد ہوئے بچے دی، 500 دے وچوں 496 فیل ہو جان تے 4 پاس ہو جان، اٹیک کی دیتے ہوئے؟ بولو استاداں تے وے نا، پڑھان والے تے۔ ہن نبی دے صحابہ دی جماعت 1,44,000 تے بندہ ایک کہے نہیں 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، اٹیک کی دیتے ہوئے؟ بولیے کو سمجھ آ رہی جے کوئی نہ؟ اٹیک کی دیتے ہوئے؟ آمینہ دے لال تے صلی اللہ علیہ وسلم۔ آپ کہندے ہوندے ہو جڑے بابے بزرگ بیٹھے ہیں نا کہ اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے۔ لیکن صحابہ دی بارے دے اندر یہ سوچنا کہ نبی دے صحابہ معاذ اللہ العیاذ باللہ بدل گئے۔ قرآن نے کہا کہ وہ کامیاب ہو گئے، مولوی کہندہ ناکام ہو گئے۔
ہن ذرا غور کیجئے، اللہ کہندے نے انہاں دا میں خود امتحان لیا ہے آپ اولئک الذین امتحن اللہ دے نے میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے۔ جدو امتحان دا لفظ سامنے آئے گا ایٹومیٹک اگلا سوال پیدا ہوئے گا کہ کیڑے مدرسے ہی پڑھ دے رہے ہیں، انہاں دا استاد کون سی، انہاں دا نصاب کیڑا سی؟ پھر اللہ جی تسی امتحان لیا، فیل ہوئے کہ پاس ہوئے؟ ہن جواب قرآن دے رہا ہے مدرسہ کیڑا ہے؟ فرمایا ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انہاں دا مدرسہ ہے بیت اللہ، اللہ تھانوں سارے نوں لے جائے۔ ہاں میں جمعرات نوں آیا، میں کیا حاجی بھی آگے نے، عمرے تے پابندی ہے تے کعبۃ اللہ ویلا ہونا ہے، ہی ہونے جا کے میں پھر اتنے گیا نا تے واقعی ویلا سی بالکل، میں کہا تو بھی ویلا ہے تے میں بھی ویلا۔ اللہ تھانوں سارے نوں مکہ بھی وکھائے مدینہ بھی وکھائے۔ ان اول بیت وسع للناس، انہاں دا مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ۔ اللہ مدت گزریے سکھدیاں نوں جوگی سانگ بنان نو جی کردا، تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ نگان نو جی کردا۔ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منڈرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا، جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردا۔ بابا جی سمسام علی گئے نا حج کرن تے مقام ملزم نہ ایسرا ہاتھ پائے، ایسا جدو بندہ اتنے ہاتھ پاندا ہے نا بندے دا سینہ ایٹومیٹک بیت اللہ دے سینے نہ فٹ ہو جائے، تے جیڑی ٹھنڈ اتنے پیندی وہ ماں دی گوچ بھی نہیں پیندی۔ اس طرح اتنے ہاتھ پے نے دھیان تائے آندے نے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہی جوانال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا، ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ اے منیے میں تیرے بوئے چ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کہ او سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ دل کر دے تیرے بوئے دی دہلیز چملا، حجر اسود سنے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے۔ آخری اج کیتا بیت اللہ تے نظر ہے تے طواف الوداع کر کے لگے نے نکلن تے اندر کعبۃ اللہ، بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، چھیندا دل میں تو منایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، پھر ربا میں تو ایتھے آیا نہیں جانا،
سعودی حکومت نو کہو اعلان کر دے شمشام دے رہن دا کوئی انتظام کر دے. اللہ تھانو سارے نو لے جائے. ایڈی ہولی آمین نہ تو کراچی بھی نہیں ٹپنا اچھی دے. مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ. نبی دے صحابہ دا مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ. تے معلم کونے ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اونا دا معلم محمد الرسول اللہ صلی اللہ پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم. تے آیا کنہ جو امیین ان پڑھان دے وچوں تے کنہ واسطے آیا مکے چن چڑھیا جد لو ہوئی. ترجمہ ہو جائے وہ بولو دے صحیح. مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا راؤ پلیاں جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جیڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لان آیا آؤ دیو مبارکہ سانو لوکو ساڑھے ستڑے نصیب جگہ نے آیا. ہون مدرسہ بیت اللہ تے پڑھان والا کون ہے؟ آقا دی حدیث ہے انما انا بعثت معلما. میں معلم بن کے آیا معلم بنا کے بھیجیا گیا. معلم کون ہے؟ محمد الرسول اللہ. کہہ دیو صلی اللہ علیہ وسلم. تے نصاب کی ہے کتاب اللہ. پڑھنے والے کون نے؟ اصحاب رسول اللہ. تے امتحان لین والا ہے امتحان اللہ. تے رزلٹ کی ہے رضی اللہ. تے تمغہ کی ہے حزب اللہ. تے جیڑا نہیں مندہ پھر لعنت بول دے نہیں. ہون ایک بندہ کہ نہیں جی وہ ٹھیک ہے فیل ہوئے. قرآن کی کہندہ ہے اولئک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرت و اجر عظیم. وہ تُہی فیل پاس دی گل کر دے ہو میں تے انہاں دیا جیباں چ بخشش تے جنت دے ٹکڑ پا دیتے ہیں. انہاں نو کی کیا اجر عظیم. اجر عظیم عطا کیتا ہے. یہ اجر عظیم کیوں دیتا ہے؟ کیونکہ جڑا نصاب پڑھایا وہ نصاب بھی عظیم ہے. وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ. وہ قرآن بھی عظیم ہے. اچھی بولو قرآن بھی عظیم ہے. اگے چلا جنہیں نازل کیتا ہے او دے عرش دی واری آئی فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ.
قیامت دے دن دی واری آئی لے یومن عظیم اللہ دے فضل دی واری آئی واللہ ذو الفضل العظیم تے جن نے نصاب پڑھایا ہے وہ دیواری آئی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ او دا اخلاق بھی اور پڑھان والا بھی عظیم تے پڑھن والے بھی تو آنا فیل ہو گئے قرآن کی کہندہ پیا الَّذِينَ آمَنُوا وَهَاجَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ أَعْظَمُ دَرَجَةً عِندَ اللَّهِ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ فائزون دا معنی کی ہے علماء موجود نے کی معنی کامیاب قرآن اندہ وہ کامیاب ہو گئے پھر اتھی بس نہیں یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم یہ تھے بھی اجر عظیم آ گیا بولو آیا کہ نہیں اجرن فرمایا انہاں واسطے بہت بڑی خوشخبری ہے میری جنت دی تے میری رحمت دی اور انہاں نو ایسا اجر عظیم اللہ دے ہاں مل کے آئے اجے بھی سمجھ نہیں آئی میں قرآن پاک دا ایک اور مقام سنا دے وہاں اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ فرمایا یہ آیتاں جیڑیاں نے نا جدو جائیے نا طائف چ تو طائف چ ایک مسجد حضرت عبداللہ بن عباس کے نام تھے اور اس مسجد دے سامنے حضرت عبداللہ بن عباس دی قبر بھی ہے رضی اللہ تعالی او دے نال ایک لائبریری ہے او دے وچ او پتھر پے نے جنہ پتھراں دے اتے اے آیتاں حضرت عبداللہ بن عباس نے خود لکھیاں نے اور وہ آیتاں میں لکھیاں پتھراں دے اتے ویکھیاں اور یہی آیات ہیں وہ پتھر جے بھی موجود ہیں نسب نے دیوار دے وچ انہاں اسرے ہی لائے نے اور عبداللہ بن عباس و صحابی نے کہ جدو فوت ہوئے نا انہاں دے کفن دے اندر نا سفید رنگ دا ایک پرندہ داخل ہو گیا انہاں میت رکھ چھڑی پھر پرندہ وچوں نکلدا پھر دفن کر دیاں وہ کوئی نہ نکلیا اوویں ہی دفن کر دیتا ہے تے مٹی پہ جاندی ہے قبر مبارک جیڑی ہے وہ پوری ہو گئی تے دعا جے کر دینے پہ ساتھی تے آواز آئی قبر دے وچو یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی نبی دے صحابہ نیکی دی دعوت دین والے برائیاں تو منع کرن والے نمازاں دے پڑھن والے زکاتاں دے دین والے اللہ تے دے رسول دی اطاعت کرن والے اللہ فرماندے نے انہاں دے بارے چ زباناں نہ کھولو اولئک سیرحمہم اللہ اللہ دے نے میں انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لے آئے رحمت دی چادر چ لپیٹ لے آئے اگلی آیت جڑی ہے نا وہ کی ہے
وعد اللہ المؤمنین والمؤمنات بعض وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتی الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر اللہ اکبر ذالک هو الفوز العظیم. قرآن کہندا ہے بہت بڑی کامیابی ہے نواز. مسکن دی جمع مساکن ہے. جنت دے اندر وڈے وڈے محلات انہاں دے نام کر دیتے. اور قرآن دا ایک اور مقام سن لو, سنا دیا بولو. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. رات مک جائے صحابہ دی عظمت قرآن نہ مکے. فرمایا اینا واسطے رضی اللہ نے میں اینا تے راضی تے اے میرے تے راضی. ہونے تھے صحیح البخاری دی حدیث لگا فٹ کر اللہ جنت جانا ہے پھر کہہ دیو اللہ اکبر. جدو جنت چلے جاواں گے نا تے رب کہن گے جنتیوں کے چیز دی لوڑ ہے جے اللہ کوئی نہیں. ادھروں گمان کرنے ٹہنی سامنے آندی ہے پھل توڑنے مونج پانے کس چیز دی تھوڑ ہے ہی کوئی نہیں. فرمایا دو چیزاں ایسیاں نے جڑیاں اس تو قبل میں کسی نبی نو بھی نہیں دتیاں تھانوں لگا دے. پہلی گل ہے میں رب تھانوں اپنا دیدار کروانا چاہنا. اللہ آن گے جنتیاں دے سامنے اپنے پردے چکن گے نور دے تے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا. سبحان اللہ سبحان ویکھنا ہے نا انشاءاللہ. کڈا سونا سما اوپر بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا. ویندے رب نو پہ اوتھے اے سارے ہون گے. او ویکھنا جے کہ نہیں بولو. وچ جنتاں دے عجب نظارے ہون گے تے اگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی اوتھے جوانی ہوے گی. ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے. جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. کستوری نال لگے وچ گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے. دوسری نعمت کیڑی ہے جنتیوں تھوڑی آخری نعمت ہے کہ اج میں تھوڑے تے راضی ہو گیا ہاں اج تو بعد کدی ناراض ہوواں گا ہی نہیں. جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے. تے جدوں میرے پیغمبر دے ابو بکر دی واری آئی رب نے دنیا جی کیا ابو بکر میں تیرے تے راضی ہو گیا ہاں. عمر میں تیرے تے راضی ہو گیا ہاں. طلحہ زبیر سعد سعید عثمان و علی رضوان اللہ علیہم اجمعین بدر احد خندق خیبر والے ہو میں تھوڑے تے راضی ہو گیا ہاں. پتہ ہے چل دے پنڈ والے ہو جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے. کائنات کوئی ایسے لے آؤ ایک پھر آکے نہیں جی وہ بدل گئے زمزم دا پانی پیتا جی کہ نہیں اللہ تھوڑا پیائے پیتا جی ویسے کتھوں نکلے ہے
مکے جو نکلیا اسماعیل دیاں ایڑیاں چو نہیں. پانی مک گیا, کھجوراں مک گئیاں. اما جی ہاجرہ صفا تو مروہ, مروہ تو صفا, صفا تو مروہ. ہے بی بی ہے لیکن یہ پھیریاں اللہ نو انیاں پسند آئیاں. رب نے کہا ہے عورتیں پر قیامت تک پاویں کوئی بادشاہ بھی آئے گا نا, جب تک یہ نہ دو پہاڑیاں جو دوڑے گا نہیں, نہ میں دا عمرہ قبول کرنا نہ حج قبول کرنا. مروہ دے کھڑیاں نے تے اللہ نے کہا جبریل جا جتھے اسماعیل نے دوویں لتاں چکیاں نے نا, دو بچہ جویں لتاں چوکے تے لتاں ماردا جویں سائیکل چلائی ایویں بلکلے نے, کیونکہ دودھ بھی سوک گیا. تھلے جا کے نا لتاں دے تھلے ہی جبریل نے پر ماریا, زمین چو پانی دا چشمہ ابھریا. اس پانی چ اڈیاں نبی اسماعیل دیاں لگیاں. ٹھیک ہے, ہاجرہ دوڑیاں آئیاں, دوالے پتھر رکھ دیاں نے, زم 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 روک جا. آواز آئی اس پانی دا نا ہی ہن قیامت تک زمزم ہے. یہ زمزم شفا بھی ہے, دوا بھی ہے, دعا بھی ہے تے غذا بھی ہے. جیڑی بیماری واسطے نو پیو گے نا اللہ شفا عطا کر دے گا. بھوک لگی ہے بہتا رج کے پی لو, روٹی دی ضرورت ہی نہیں. تے جیڑی دعا کرو گے اللہ دعا قبول کر لے گا. وہ زمزم پا کے ہی لے نا کتنے گھراں چ گیلنا چ لیا تے کئیاں گھراں چ 2-2 سال پیا رہندا ہے. اب ملکاں والے دا پانی جہڑا نا کسے گیلن چ پا کے رکھو تے جالا پیدا ہو جائے گا, کچھ دنوں تو بعد بو ہون لگ پے. لیکن وہ زمزم دا پانی 3-4 سال بھی پیا رہے, جدوں پیاں گے دا مزہ بھی ہوئے, ذائقہ بھی ہوئے, رنگ بھی ہوئے. یہ وجہ کی وہ پانی دا رنگ ذائقہ مزہ کیوں نہیں بدلدا؟ کہ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے. جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ دا ذائقہ نہ بدلے, مزہ نہ بدلے, رنگ نہ بدلے. تے جس صحابی نو نبی دا سینہ لگ جائے, پسینہ لگ جائے, وہ کیویں بدل سکتا ہے؟ اور سینہ بھی لگ جائے تو اچھی بولو پسینہ بھی, وہ سینہ بھی آلہ ہے تو اچھی بولو پسینہ بھی آلہ ہے. پسینہ بھی کائنات دے اندر اس جیسا سینہ نہیں جس سینے تے میرا حسن تے حسین کھیڑدا رہا. سنا تے پسینہ کی نہ آلہ ہے. بن ام مکتوم اکھاں تو نبینے سن, صحابہ ایک دن کٹھے ہو کہنے لگے عبداللہ اپنی ایمانداری تیرے کو گورے جدنا نبی. عبداللہ بن ام مکتوم فرماندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے, منو گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے. اسلام نے پسینہ لا لا کے ایسرا نا لا لا کے بوتل جو بند کر رہی نے. ام سلیم تو اس پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے کر کستوری ہے, میں چاہنی ہوں دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے, وہ دی خوشبو اور زیادہ ہو جائے. انس نے ایک کپڑے دے اندر روٹیاں لپیٹ کے مہمانہ آگے رکھیاں نے, صحیح بخاری دی حدیث ہے. مہمانہ نے دیکھیا پونا گندا ہے, حضرت انس نے بھی دیکھیا ہے, لا کے تے جا کے تندوری چ سٹ دیتا ہے. مہمان آندے نے انس غصہ ہی کر گیا, یار اگ جی سڑ چھڑیا, تینوں کیا دھو لینا ہی. تھوڑی دیر گزری تے اگ چو کٹ کے انہوں چاہ تے وچھا دیندے نے. مہمان دنگ رہ جاندی ہے, اج تک ایسا نہیں ویکھیا. گل کی ہے, ایک کپڑا اگ چو کیویں بچ گیا ہے؟ ساندے نے تسی میں دس دینا. ایک دن دوپہر دا ٹائم سی, آقا میرے گھر تشریف لے آئے سن. آپ نو پسینہ بڑا ہوندا سی, آپ نے صاف کرنے واسطے کپڑا منگیا, میں رومال انہاں نو پیش کر دیتا ہے. جدوں دا سونے نے پسینہ صاف کیتا ہے, میں انہوں کدی پانی نہ نہیں توتا, انہوں میں اگ چ سٹ دینا وا. نبی دے پسینے دی برکت دی وجہ تو میل سڑ جاندی ہے, کپڑا بچ جاندا ہے. او جے نبی دا پسینہ لگ جائے وہ کپڑا اگ چ نہ سڑے, تے جیسے آبی نو نبی دا پسینہ بھی لگ جائے
تے سینہ بھی لگ جائے. بولو عالم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کش توریوں پسینہ میرے پیر دا. عالم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کش توریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. آئیے ذرا آگے چلا. مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا. بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے. جنو جنو آقا سونا سینے نال لا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. اے میرے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین کائنات دے اندر انہا یاراں دی مثال نہیں مل دی. آئیے میرے پیغمبر دا کتے ابو بکر ہے. حضرت ابو بکر صدیق کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ. ابو بکر دا معنی نیکیاں دا باپ ہے. فتوح البلدان چ علامہ بلادری نے لکھیا ہے کہ ابو بکر دا معنی نیکیاں دا باپ ہے. نیکیاں دا مرقع نیکیاں دا مجسمہ. وہ نیکی نہیں جڑی ابو بکر چ موجود نہیں. تے صدیق انہوں کہیں دینے جڑا کردار دا بھی سچا ہوئے گفتار دا بھی سچا ہوئے. وہ نیکی نہیں جڑی ابو بکر چ موجود نہیں. صحیح مسلم دی روایت. صحابہ اس طرح جمع نے تے آقا منبر تے تشریف فرمان. آپ نے فرمایا من منکم الیوم صائمن. کون ہے وہی جن نے آج نفلی روزہ رکھیا. مسجد نبوی پڑھی ہے حد نظر تک. فقام ابو بکر کلے ابو بکر اٹھے. آندے نے سونیا نفلی روزہ میں رکھیا. پوری مسجد نبوی جو کلا ابو بکر اٹھے. آقا فرماندے نے من منکم الیوم جنازتن. کون ہے جن نے آج کسے مومن دا جنازہ پڑھے ہے. ابو بکر کلے ہی کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں پڑھے ہے. فمن آدھا منکم الیوم مریضاً. کون ہے جنہیں کسے بیمار دی تیمارداری کیتی ہے. کلے ابو بکر ہی کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں کیتی ہے. آقا فرماندے نے من اطعم منکم الیوم مسکیناً. کون ہے جنہیں کسے مسکین نو کھانا کھلایا ہے. ابو بکر آندے نے اللہ دے رسول میں کھلایا ہے. آقا فرماندے نے ابو بکر 4 کم تو کر کے آیا ہے تے جنت دے 8 دروازیاں دا ٹکٹ محمد کو لے جا. ہون کہیں دے نہیں جی اینا دا اہل بیت نہ پیار ہی نہیں سی. ہاں دے نے کہ نہیں یہ ابو بکر دا اہل بیت نہ پیار نہیں سی. حضرت عمر دا اہل بیت نہ پیار نہیں سی. بالکل جھوٹ ہے جی میں بلی نو آکھو اٹھ. گل دی سمجھ آئی جی. اہل بیت دا بھی کوئی نہیں سی انہاں نہ پیار. میں کیا حضرت علی کہہ دو رضی اللہ تعالی دے گھر بیٹا پیدا ہویا. انہیں پہلا نام رکھیا محمد بیٹے دا نام. دوجے بیٹے دا نام حسن نے پوچھا ابا جی کی رکھنا ہے. فرمایا محمد تو بعد روئے زمین تے اگر مقام ملیا تو ابو بکر نو ملیا نا. یہ دا نام ابو بکر رکھا گا. تیسرا بیٹا پیدا ابا جی یہ دا نام. فرمایا عمر. چوتھا عثمان. پنجواں فرمایا یہ دا نام حضرت عباس دے نام تے چاچا دے نام. یہ دا نام کی رکھنا ہے بولیے عباس. پوچھن والے نے پوچھے علی بیگانے پہلے چاچا عباس. حضرت علی آندے نے جنہاں نو میرے نبی نے اگے کیتا ہوئے علی دی کی جرتے انہاں نو پیچھے کر جائے. اگے آئیے اگے آئیے توجہ. پھر حضرت حسن دی شادی ہے.
ابا جی بیٹا پیدا ہوا نام فرمایا ابو بکر. کی نام؟ پہلو بیٹے دا نام ابو بکر پھر پوتے دا نام ابو بکر پھر بیٹا پیدا ہے ابا جی دا نام فرمایا عمر. ہائے ہائے پھر بیٹا پیدا ہے فرمایا دا نام عثمان. حسین دے کر بیٹا پیدا ہویا ابا جی دا نام فرمایا ابو بکر. ابا جی بھائی دا نام ہی ابو بکر بھتیجے دا نام ہی ابو بکر تے میرے بیٹے دا نام ہی ابو بکر. فرمایا حسین علی دا دل کردا علی جس گھر چ داخل ہوئے اگے ابو بکر کھیلدا نظر آئے. آئے ناچ گئی. اور کربلا دے میدان دے اندر 11 کتب دا حوالہ شیعہ مذہب دی 11 کتاباں دا حوالہ. 12واں امام بھی غائب 12ویں کتاب بھی غائب. حضرت علامہ شہید رحمت اللہ علیہ الشیعہ و اہل بیت دے اندر میدان کربلا دے اندر سب تو پہلے جنہیں جان دیتی ابو بکر بن علی سی. پھر جنہیں شہادت جام پیتا عمر بن علی سی. تیسرا عثمان بن علی. چوتھا ابو بکر بن حسن. پنجواں عمر بن حسن. چھٹا عثمان بن حسن. ہائے اور 7ویں نمبر تے جڑا آیا ابو بکر بن حسین. 8ویں نمبر تے جڑا آیا عمر بن حسین. عثمان بن حسین. میں کیا شہدائے کربلا دا ذکر کرنا ہے ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کرنا؟ کائنات دے اندر کون؟ علی اصغر تے ایک علیحدہ بیٹا سی نا چھوٹا سی سب. حضرت حسین دا بیٹا ہی سہر بانو دے وچوں. بہرحال مسئلہ ہے سنیے کہ حضرت علی رضی اللہ تعالی نو خان وعدے حضرت ابو بکر نہ کنا پیار. اور سنو حضرت ابو بکر صدیق دیاں 4 شادیاں سن 4 بیویاں سن 3 بیٹے پیدا ہوئے. پہلا بیٹا عبد الرحمن بن ابی بکر. دوسرا بیٹا عبداللہ بن ابی بکر. تیسرا بیٹا محمد بن ابی بکر. یہ محمد بن ابو بکر پتا کدے چو؟ حضرت اسماء بنت امیس چو. اسماء بنت امیس کا پتا کون ہے؟ یہ حضرت علی دی بھابی ہے جعفر طیار دی بیوی ہے. جعفر طیار جنگ موتا چ شہید ہوئے تے پورے مدینے چلی نے نظر ماری بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا تے صدیق دا پسند آیا. اور اسے ہی اسماء بنت امیس نے نکاح ابو بکر دے فوت ہون تو بعد علی نے خود کیتا ہے. اگے آئیے 3 بیٹیاں عائشہ ام کلثوم حضرت اسماء. عبد الرحمن بن ابی بکر دی شادی ہوئی. وہ دے کر بیٹی پیدا ہوئی. انہیں اپنی بہن دے نام تے اس بیٹی دا نام اسماء رکھیا. محمد بن ابو بکر دی شادی ہوئی. وہ دے کر بیٹا پیدا ہویا. انہیں نام دا رکھیا قاسم. قاسم مدینے دے فقہا چو بہت بڑا فقیہ ہے. ہن قاسم ابو بکر دا پوتا ہے تے اسماء ابو بکر دی بولیے پوتی ہے. انہاں دوواں دی شادی ہوئی. انہاں دے بطن چو ایک بیٹی پیدا ہوئی جدا نام سی ام فروا. ام فروا دی شادی علی دے بیٹے حسین. حسین دے بیٹے زین العابدین. زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی. اس ام فروا دے بطن چو شیعہ دا پہلا امام پیدا ہویا جدا نام ہے جعفر صادق. جعفر نو صادق صدیق دی وجہ تو کیا جاندہ ہے. اور جعفر صادق دا قول والا دتنی ابو بکر مرتین. ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے. ابو بکر میرا دادا بھی ہے ابو بکر میرا نانا بھی ہے. اور جعفر صادق دے پائی تقی نقی حسن عسکری موسیٰ کاظم شیعہ دے 5 امام 11 دے وچوں ابو بکر دے دوتے بھی نے ابو بکر دے پوتے بھی نے. اگر یہ ایمان تے شک کریں گا اپنے 5 امام تے ثابت کر. نعرہ تکبیر شان صحابہ شان اہل بیت خطیب ملت علامہ احسان الہی ظہیر. اللہ اکبر. آئیے ابو بکر نہ کنا پیار. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی دنیا تو فوت ہون لگی. انہاں دی تیمارداری کرنے والی کون ہے؟ ابو بکر دی بیوی اسماء بنت امیس.
اینو غسل کنے دیتا ہے؟ اسماء بنت امیس. جدو دنیا تو فوت ہون لگی ہے نا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے فاطمہ تیرے ورگی نیک عورت نہیں ملنی. فاطمہ دیا نے کہ میرے فوت ہون تو بعد ایک عورت میں دس دینی ہے، نکاح تسی کر لیا. فرمایا وہ کون؟ فرمایا میری بڑی بہن زینب دی بیٹی امامہ. لوگ آندے نے نبی دی بیٹی ایک سی، امامہ نبی دی نواسی ہے، یہ بھی پیغمبر دے کندیاں دے کھیڑ دی رہی ہے. حسن حسین ہی نواسے نہیں، امامہ دا ایک بھائی علی ہے، وہ بھی نبی دا نواس ہے، جن نے کعبۃ اللہ دے اندر جدو آقا داخل ہوئے مکہ فتح ہویا تے نبی دے کندیاں تے کھلو کے ان نبی دے نواسے علی نے بیت اللہ دے اندروں بت لائے سن. یہ نواسہ علی ہے. حضرت علی نے فاطمہ دے فوت ہون تو بعد دجی بیوی نے شادی کی تھی، وہ کون ہے؟ امامہ. اگر نبی دی بیٹی ایک سی تے پوری کائنات دے ذاکرہ نو پوچھو دجی بیوی امامہ کون سی؟ بولیے. پھر فاطمہ دا جنازہ لے آندا گیا مسجد نبوی چ. کشف الغمہ فی معرفت الائمہ، الارشاد شیخ مفید دی میری کتاب سنن ترمذی. جنازہ لے آندا گیا، حضرت ابو بکر وہ پیچھے کھڑے نے. علی نے نظر ماری، صدیق نظر نہ آئے، پیچھوں بلایا، فرمایا ابو بکر اگے ہو، جنازہ پڑھاؤ. ابو بکر آندے نے بیوی تھوڑی ہے، بیٹی نبی دی ہے، جنازہ تسی پڑھاؤ. حضرت علی کی کہیں نے ابو بکر دل بڑا کردہ ہے، لیکن پیغمبر دی حدیث کان چ گردش کر رہی ہے کہ جس امت چ ابو بکر موجود ہوئے کو دجا مسلے تے نہیں کھلو سکتا. جنازہ ابو بکر نے پڑھایا، علی نے پڑھیا، حسن نے پڑھیا، حسین نے پڑھیا، حضرت عباس نے پڑھیا، عقیل نے پڑھیا. اور جنہوں علی اپنا امام منے تو وہ دے ایمان سے شک کرے. بول دے. جنہوں حسن اپنا امام منے، حسین اپنا امام منے، جنہوں عباس اپنا امام منے، اسی وہ دے ایمان. پھر اس تو بعد حضرت علی نے 10 سالہ عمر دی خلافت چ نمازاں کتے پڑھیاں، 12 سالہ عثمان دی خلافت چ نمازاں کتے پڑھیاں. اگر انہاں تیناں تو گالیاں دیں گا، ایمان چ شک کریں گا، اور 25 سال دیاں نمازاں علی حسن حسین دیاں کدھر جان گیاں؟ بولیے. وہ کائنات لیا ہو تے سے اسی آنے رحماء بینہم، آپس دے اندر وہ رحم دل سن، آپس ایک دوسرے دی رشتہ داری سی. حضرت عثمان نے 7 رشتے لئے حضرت علی دے خانوادے کو، بنو ہاشم کو. پہلا رشتہ حضرت عثمان دے باپ عفان، انہاں دی بیوی عروہ بنت قریش، حضرت عثمان دی ماں، حضرت عثمان دی نانی تے نبی علیہ السلام دی سکی پھوپھی عبد المطلب دی عبداللہ دی بہن. پھر دوسرا رشتہ حضرت عثمان نے نبی نے دیتا ہے. پھر بیٹی فوت ہوگی، تیسرا پھر دیتا ہے. اگو سکینہ بنت حسین حضرت علی دی پوتی، حضرت عثمان دے پوتے دے کر آئے جعفر طیار دے بیٹے دی بیٹی حضرت عثمان دے بیٹے آبان دی بیوی. آئے ناچ لیا ہوتے صحیح. فاطمہ بنت حسین حضرت عثمان دے پوتے دے کر پوری لڑی چل رہی. اگر ایڈے ہی معاذ اللہ اللہ یاز باللہ برے صرف رشتہ داری پان دی لوڑ گا. اور چلو یار اگے چلنے ہیں. جدو آقا دنیا تو فوت ہو گئے، حضرت عمر آئے، فرمایا علی میرا رشتہ نبی دے اہل بیت نالوں کٹ گیا ہے، تو یار تم انہوں اپنی بیٹی دا رشتہ دے دے. اپنی بیٹی ام کلثوم جڑی فاطمہ دے بطن چو پیدا ہوئی، حضرت علی نے وہ دا رشتہ حضرت عمر نو دیتا ہے.
بڑیاں موت پر کتاباں شیعہ موجود ہے حوالہ 16 سال عمر حضرت عمر نو رشتہ حضرت علی نے دیتا اور چلو عمر نو گالی دین لگیا علی دے دماد دا ہی خیال کر لو من عمر نو عمر دراز ہووی شالا روے عمر دا دردی میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سمر دی عمر دی شان پوچھنی ہے حسین کولو پوچھ جدے کر تھی ہے حیدر دی حیران ہے یوسف پسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی وہ کائنات جیسے لے آؤ تے صحیح یہ پورے رشتے نے جنہ دی عظمت عرشت خدا بیان کرے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جدوں حضرت عمر نے رجسٹر منگوایا تے نام لکھے جان لگے نے وظیفے دے بارے تے حضرت عمر نے ایک صحابی نے کہا جی پہلا نام اپنا لکھو یا عبداللہ بن عمر دا لکھو فرمایا باقی سارے نام چھڑ دیو سب تو پہلے نام لکھنا تے حضرت حسن دا لکھو حضرت حسین دا لکھو حضرت عمر نے انہاں دا وظیفہ جاری کیتا عثمان دے دور چ ملدا رہا علی دے دور چ ملدا رہا تے حضرت امیر معاویہ بھی دیندے رہے اور نبی علیہ السلام نے فرمایا سی نا حسن جیڑا ہے ھذا سید میرا حسن میرا سردار ہے اور دو عظیم قبیلیاں دے درمیان صلح کرائے گا آپ تو قبیلے کیڑے سن دو گروہ کیڑے سن ایک حضرت علی دا حضرت امیر معاویہ اور حضرت علی دے فوت ان تو بعد حضرت حسن بڑے مہینے واسطے حضرت امیر معاویہ دے بارے چ حضرت حسن امیر معاویہ دے ہاتھ تے بیعت حسن نے بھی کیتی ہے حسین نے بھی کیتی ہے آج جو امیر معاویہ نو گالیاں دیتی ہیں جا تو میرے بھائیو یہ پیغمبر دے صحابہ ہو ہلکا یاراں تو بریشم کی طرح نرم رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن سب نبی دے صحابہ آپس دے اندر دوستانہ سی رشتہ داریاں سن کوئی صحابی بھی جیڑا ہے ایک دوسرے نہ بغض نہیں سی رکھدا انا نہیں سی رکھدا اس واسطے سانو ڈرنا چاہیے پیغمبر دے صحابہ تے لان تان نہیں کرنی چاہیے انہاں دا بغض اپنے سینے چ نہیں رکھنا چاہیے جنہاں نو عرشاں تو رب نے چانک کے کہا اے مالو اے میرے نبی دے صحابیو اے مالو بما شئتم قد غفرت لکم جویں دے مرضی عمل کرو بدریو آج تو بعد میں تھانو معاف کر چھڑے اللہ تعالی عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ اے بھئی قنوت نازلہ جڑی ہے نا فجر دی نماز تے وچ پڑھی جا سکتی جڑیاں جہری نمازاں نے نا مغرب عشاء اور اس تو بعد فجر انہاں وچ پڑھی جا سکتی نبی علیہ السلام نے پڑھی ہے وسیلہ جڑا ہے وہ اپنے عمل دا دینا چاہیے جس طرح غار دے اندر 3 ساتھی پھنس گئے سن پتھر اگے آ گیا ایک نے کہا اللہ میرا عین عمل تینوں پسند ہے پتھر پراں کر دے دوجے کہا میں اپنے ماں باپ دے سرانے ساری رات دودھ دا پیالہ لے کھڑا رہا اللہ یہ عمل تینوں پسند ہے پتھر پراں کر دے ایک نے کہا میری چچا داد بہن سی انہیں برائی دی میں دعوت دیتی لیکن تیرے کولو ڈر کے اللہ میں نہیں کیتی یہ تینوں عمل نیکی میری پسند ہے پتھر پراں کر دے نیکی دا وسیلہ جائز ہے اللہ دی ذات اللہ دے نام دا وسیلہ پانا جائز ہے نیک اعمال دا وسیلہ پانا جائز ہے کسی زندہ یا فوت شدہ شخصیت دا وسیلہ پانا نہیں ٹھیک اگر منگنا ہے تو ڈائریکٹ رب کولو منگو انہوں وسیلے دی لوڑ ہی کوئی نہیں